ہیر وارث شاہ، قصہ روح تے کلبوت دا۔ کلام ہیر۔ گلیں لائی کے کیویں لیا اوس نوں، رل پچھیے نی کیہڑے تھاں دا ای۔ کون گرو تے کن کس پاڑیو سو، کیہدا چیلڑا اوہ کاں دا ای۔ کھیہ لائی کے دیس وچ پھرے بھوندا اتے بچھیا منگ کے کھاوندا ای۔ کیہڑے دیس دا ویکھیے چودھری اے اتے ذات دا کون سداوندا ای۔ ویکھاں ماجھیوں، روہیوں، بیٹ ولوں، راوی دریا دا اکے جھناوندا ای۔ پھرے ترنجناں وچ خوار ہوندا، وچ ویہڑیاں جھاتیاں پاوندا ای۔ آیا کون طرفوں، کتھے جاونا سو، کی نام سو باپ تے ماؤ دا ای۔ وارث شاہ پراٹھو ایہہ کاس دا ای، کوئی ایس دا انت نہ آوندا ای۔ مقولہ شاعر۔ کڑیاں ویکھ کے حسن فقیر دے نوں، اچا بول کے شور پکاریا نے۔ ٹھگی نال کیتا جوگی نڈھڑے نوں، کسے جنم دا ویر نتاریا نے۔ ویکھو 14ویں رات دے چن تائیں، لا گرہن بھبوت سنگاریا نے۔ ناد سمرنا کھپرا ہتھ دے کے، لاہیا کنگناں تے گوشواریا نے۔ سندر مکھ محبوب تے ظالماں نے، کوڑا دھوئیں دا چا کھنڈاریا نے۔ اوہدی ماں نمانی دے جگر اندر، کنڈا دکھ دا چا دسکاریا نے۔ کسے نار دا کنت کر فقر دتا، انہاں جوگیاں نال پیاریا نے۔ لئیاں کھوہ چودھرائیاں جوگیاں نے، کیہا خاک اندر خاکساریا نے۔ پانی بھردیاں پنج مٹیار کڑیاں، ویکھ جوگیڑے نوں ٹھٹھا دھاریا نے۔ موجاں مانیاں جنہاں کواریاں دیاں، ایہہ تنہاں دا حال وچاریا نے۔ جنہاں دوست نہ کسے دا کوئی کیتا، کن تنہاں دے کیوں چیریا چاریا نے۔ ایہہ جان کے کسے نہ چاک لدھا، کڑیاں سد کے پاس بٹکاریا نے۔ ہیر کھیڑیاں نال پیار ڈاڈھا، اوہنوں آکھ کے اگ لا ساڑیا نے۔ ہکاں کھول کے بکلاں ماریاں نے، جگ دھوڑ اتیت تے دھاریا نے۔ مٹھی بھرن تے مچلیاں ہو پچھن، کیتا پلنگ تے پھیر سواریا نے۔ پہلے کول بہائی کے جوگیڑے نوں، نال پیار دے خوب بچکاریا نے۔ ہائے ہائے متھے لیک ماریا نے، پاڑے کن تے دروں درکاریا نے۔ گلاں کرن تے آن کے شوکیاں نے، ہمک جوگی دے نال کھلاریا نے۔ کنگن پوچیاں لاہ کے دے ٹومباں، آن بھیکھیاں مکر پساریا نے۔ سونے لنک محبوب ہنونت وانگوں، ایویں لائی کے چنڑگ چا ساڑیا نے۔ نالے کرن گلاں نالے ہسدیاں نے، صورت ویکھ فقیر ہریاریا نے۔ وارث شاہ میاں ایویں پھاہ کے تے انجان ککوڑا ماریا نے۔